حضور دا چہرہ انور کیوں جیسی او ہن پیر میرے علی شاہ فیرو دی وضاحت کیتا اتیف سرا من طلعته وشذو بدا من وفرته فسکرت هنا من نظرته نینا دی افوجان جت چڑیاں مولا علی فرمادن حضور دے مبارک قبرو لمے لمے سن اتنے سونے کے نہ پوچھو کیوں جاتے پیر میرے علی شاہ فیرے کہنے دو ابرو قوس مثال دسن جتو نوکے میاد تیر چھٹن لبا سرخا کھان کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں اس صورت نو میں جانا کھان مولا علی فرمانے جنہیں ویکھیا تے پھر کہا اے لگ رسولن تے جدو قریب آیا تے پھر کہنے تے مجبور ہو گیا نہ کوئی ہویا نہ کوئی ہو سکتا